اکبر۔ الحمدللہ میں اپنے خالق اور مالک دا بھی انتہائی مشکور ہاں کہ جتنا بھی میں اس رب دا شکر ادا کرا کم ہاں کہ میرے بھائیو اللہ دی رحمت آ۔ شاید پچھلے پروگرام دے اندر بھی قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے سن، اور الحمدللہ ادو موسم کچھ ہو سی، لیکن الحمدللہ پھر بھی اللہ نے بہت زیادہ کامیاب پروگرام نو کیتا، اور اج بھی الحمدللہ اللہ تے توکل رکھن والے، اللہ تے یقین میرے بھائیوں میں اکثر عرض کریا کرنا کہ اس خالق اور مالک دی رضا دے واسطے الحمدللہ خوشی آ۔ میں رب دا شکر ادا کرن تو بعد تمام احباب دا، اپنے دوستاں دا، بھائیاں دا، بزرگاں دا شکریہ ادا کر رہا ہاں کہ اللہ تہاڈا آنا، تہاڈی حاضری نو قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ تو ہن بلا تاخیر میں دعوت خطاب دین والا ہاں، لیکن اس کو قبل میں عرض کرنا چاہنا کہ میرے بھائی تھوڑے تھوڑے ذرا آگے ہو جاؤ، ساتھی پیچھے بیٹھن واسطے جگہ نہیں، کھڑے نے تنگی محسوس کر رہے نے، اگے جگہ کچھ ہے بھائی، یا ادھر پیچھے جڑے کھڑے نے وہ سائڈ تے صفحہ بچھائیاں ہور بھی، تو میرے بھائی بزرگ اتنے تشریف لے آؤ۔ الحمدللہ اے رمضان دیاں بابرکت مقدس ایام نے جو اللہ رب العزت نے بہت ہی فضیلتاں والے میرے اور تہاڈے واسطے بنائے نے، اور چند لمحے میرے بھائیوں میں دعوت فکر بھی اپنے انہاں بھائیاں نو، اپنے بزرگاں نو، اپنی روحانی ماواں اور بہناں نو دینا چاہنا کہ آئیے ایک 25 دن میں اور تساں شاید غفلت دے اندر گزار لے ہون، لیکن آؤ 4-5 دن باقی نے، شاید اللہ رب العزت تیری میری نجات دا سبب بنا دے۔ آئیے اگر کمی ہو گئی روزیاں دے اندر، کمی یا رات دے قیام دے اندر، کمی یا تلاوت قرآن دے اندر، کمی یا صدقہ خیرات کرن دے اندر، تو آئیے اب بھی وقت آ، میرے کول ٹائم آ، تہاڈے کول بھی ٹائم آ، شاید اللہ رب العزت میری اور تہاڈی نجات دا سبب یہی 4 دن یا 5 دن بنا دیں، ایدی عبادت کیتی ہوئی، رات دا قیام، دن نو قرآن دیا تلاوتا، روزہ رکھنا۔ تو میں بھی دعوت فکر اپنے دوست احباب دے اگے پیش کر رہا کہ میرے بھائیو آئیے، اللہ رب العزت بڑے رحیم نے، بڑے قریب نے، بڑے مہربان نے، اے چند دن جو باقی نے اللہ دیا انہاں رحمتاں نو حاصل کر لیے۔ تو ہن میں بلا تاخیر سب تو پہلے شکریہ بھی ادا کرانگا محترم جناب قاری محمد اسماعیل عتیق صاحب دا کہ وہ بر وقت تشریف لے کر کے آئے۔ الحمدللہ افطاری تو فوری بات تشریف لے آئے سن، اور تہاڈے سامنے بھی 1 گھنٹہ تقریباً ہو گیا تھے موجود نے مسجد دے اندر۔ تو میں ہن گزارش کرانگا کہ خطاب ہن الحمدللہ اکیلیاں دا تے مفصل، کیونکہ رات اللہ رب العزت نے موسم بہترین بنا دیتا، تے الحمدللہ اسی اپنی دعوت بھی پیش کرنا چاہنے ہیں۔ میرے بھائی میری آواز بھی جا رہی ہے دور تک، جیڑے بھائی بزرگ محسوس کر دینے کہ شاید لوگ پتہ نہیں کی پیش کر دینے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی، نعوذ باللہ پتہ نہیں کیسے جملے، کیسیاں باتاں میرے بھائی نے مختلف انداز نال اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی رب دی توحید بھی، پیغمبر علیہ السلام دی رسالت بھی، اور صحابہ دا مقام بھی تہاڈے سامنے پیش کیتا۔ میرے بھائیو ساڈی تے دعوت ہی ہے، اسی تے دعوت ہی دینے ہیں کہ لوگو یا رب دا قرآن یا پیارے پیغمبر علیہ السلام دا فرمان، ساڈیاں دعوتاں شہراں دی طرف نہیں، ملکاں دی طرف نہیں، شخصیات دی طرف نہیں، ساڈی دعوت صرف ایک ہوئی ہے کہ کائنات دے لوگو رب دا قرآن مان لو، پیارے پیغمبر علیہ السلام دا فرمان مان لو۔ آئیے آج بھی اسے دعوت نو دین واسطے میری جماعت دے عظیم مبلغ تشریف لے آئے نے، میں تے انتہائی گناہگار، انتہائی ناقص علم دیا طالب علم، میرے بھائیو اس دعوت دے واسطے آئیے میں دعوت فکر دینا چاہنا کہ لوگو رب تو اسی دور ہو گئے، کدی کرونا آ رہے آج اس وبا دی شکل دے اندر، اس تو پہلے کدی ڈینگی سی،
اور قوم جو فحاشی دے اندر گر چکی ہے ساڈی میریاں ماواں بہنا ننگے گھلے ننگے بدن میداناں دے اندر گلیاں بساراں دے اندر اپنے آپ نو پیش کر رہی سن اور لوگو رب دے پیغمبر دا حکم من کے رب دا قرآن من کے نہ اسی دوٹے سراں تے لے نہ اپنے بازواں نو پوریا کیتا نہ اپنے گریباناں نو بند کیتا لیکن ڈینگی آیا اور لوگوں گریبان بھی بند ہو گئے بازو بھی پورے ہو گئے اور آج کرونا رب نے بھیجی آجے بیماری نہیں چھے رب دا عذاب میرے لوگ بھائیوں بزرگوں ماں اور بہنوں آئیے آج رب نے کرونا دی شکل دی اندر وبا نو بیج کر کے عذاب نو بیج کر کے اور جیڑے دوپٹہ گلے دی اندر ڈال دیا سن سر تھے لینا بھی گوارا نہیں سن کر دیا آج سر بھی ڈکے ہوئے لے چہرہ بھی ڈکیا ہویا ماسک بھی پہنے ہوئے لے سراں تے پتہ نہیں کی کچھ پہنے ہویا اے چہرے دا ایک بال بھی نظر نہیں آ رہا اکھاں بھی رہ گئیاں صرف دو اسلام نے کیا مننے آنا رب دے قرآن نے کیا مننے آنا پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے بھائیوں مننے آنا اس کرونا نے منا لیا لیکن آؤ میرے بھائیوں بزرگوں آئیے رب دی طرف اور قرآن دی طرف پیارے پیغمبر علیہ السلام دے فرامین دی طرف آ جائیے ساریاں بیماریاں کرونا شرونا ڈینگی کوئی مرض نہیں الحمدللہ اللہ اپنی رحمتاں دا نزول کرنگے میرا توہاڈا دین تو دور ہو جانا قرآن اور حدیث نو چھوڑ دینا میرے بھائیو سبب ہے تمام مسائل دا تو اب میں بلا تاخیر دعوت خطاب دے رہا ہاں عظیم مبلغ خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ رب العزت صحت ایمان والی لمبی زندگی بھی عطا فرمائے اللہ انہاں دا دناں راتاں دے سفر جڑے نے قبول فرما کے ذریعہ نجات بنائے تو جناب بلا تاخیر محترم جناب قاری محمد اسماعیل عتیق صاحب بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ تعالی دی حمد و ثنا پنکھا بند کر دے اے بھی بند کرو اے بھی بند اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات بعد نماز تراوی عظیم و شان بے مثال تبلیغی و اصلاحی پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی فضیلت الشیخ حضرت مولانا خالد محمود اعظم آبادی حافظہ اللہ تعالی اور انتہائی قابل احترام ساڑھے محترم بھائی مخدوم و محسن محترم جناب میاں کامران صاحب حافظہ اللہ تعالی دیگر معاونین مہمانان گرامی اللہ پاک سبنا دی محنت محبت اور حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے علاقہ بھر کو مہمان معزز علماء تشریف لے آئے
سمنا باد تو کافی میرے کثیر تعداد اندر دوست بھائی تشریف لے آئے. اللہ پاک ایک ایک منٹ بہنا قبول فرمائے. اس پروگرام نو ساڑے سارے واسطے نجات دا ذریعہ بنائے. توجہ میری طرف دل جمی نال پیار محبت نہ بہو. حضرات 5 روزے مکمل ہو گئے ہیں الحمدللہ کو. 26ویں روزے دی تیاری لئی نماز تراویح بھی ادا ہو چکی ہے. چند دن گنتی دے باقی نے. جڑے روزے رکھے نے اللہ پاک قبول فرمائے. سحریاں افطاریاں رات دا قیام صدقہ خیرات اللہ پاک قبول فرمائے. تے جڑے دن رہ گئے نے اللہ پاک ان دنوں اندر مزید رحمتاں برکتاں سمیٹن دی توفیق نصیب فرمائے. ڈبلنگ آواز تھوڑی جی کو بیس کٹ کرو, سادی آواز کھولو. حضرات آخرت دی تیاری واسطے کچھ چند گزارشات کرنا چاہنا. ہر بندے نے جڑا آیا ہے وہ جان واسطے آیا ہے. جڑا جمع ہے انہیں مرنا ہی مرنا ہے. الموت قدح کل نفس شاربوہ والقبر باب کل نفس داخلوہ. موت ایسا جام ہے, ایسا پیالہ ہے, ہر ایک نے پینا ہے. قبر ایسا دروازہ ہے کہ ہر ایک نے گزر کے جانا ہے. گناہگار تے تد بھی جانا ہے, نیکوکار تے تد بھی جانا ہے. یہ ایسا مسئلہ ہے, اس مسئلے اندر کسی نو اختلاف نہیں. مسلمان اور غیر مسلمان بھی اس مسئلے اندر اختلاف نہیں کرتے. کافرانو بھی پتہ ہے کہ موت آنی آنی ہے. حضرات میں اور تساں ہر بندے نے موت دے فرشتے نہ ملاقات کرنی ہے. موت دے فرشتے نہ جدو ملاقات ہوئے گی, ملاقات دے بعد جڑا اگلا میرا اور تہاڈا قدم ہے, ایک قدم پتہ نہیں جنت اندر جا رہے ہے کہ یا جہنم اندر جا رہے ہے, اے اللہ ہی بہتر جاندا ہے. اللہ کرے رب العالمین سانو معاف کر دے. رب ساڈے تے راضی ہوئے, خاتمہ بالخیر ہوئے. ادھر روح نکلے ادھر اللہ پاک جنت دے 8 دروازے کھول دے وے. حضرات موت فرشتے نال ملاقات تے ہونی. ایمان والا نیکوکار فرما بردار بندہ ہے, ذرا اچھے انداز نہ ملاقات ہوئے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا نیک بندہ ہے ان دی روح پتہ کیویں نکلے گی؟ پانی والی مشک ان دا منہ کھول دیتا جائے, آسانی دے نال پانی مشکیزے چوں باہر نکل جاندا ہے. مومن دی انج روح نکلے گی. تے نافرمان گناہگار کافر بے ایمان ان دی روح دے متعلق بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ململ دا کپڑا سولاں تے کنڈیاں والے چاپے ٹنگر دے اتے چھاپے اتے سٹ دیتا جائے, پھر ململ دے کپڑے نو کھچیا جائے جس طرح لیرو لیر ہو جاندہ ہے. گناہگار نافرمان دی ملائکہ انج روح کڈن گے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس طرح سلائی دی اوپر گوشت ہوئے تے پکڑ کے سلائی نو حضرات کھچیا جاندہ ہے, انج نافرمان تے بے ایمانہ دی روح کڈی جائے گی. اور ان دی وچوں خطرناک گندی بدبو آندی ہوئے گی. قبر بھی جہنم, اور جہنم تے فرشتے ان دی روح نو لینا ہونگے. تے جڑی روح اور جڑا بندہ فرما بردار نیک ہے, خدا دی قسم جنت وچوں ہلے لے کے ملک الموت دے نال کثیر تعداد اندر فرشتے آئے نے جنہ چوں خوشبوئیں آ رہی نے. موت دے فرشتے نہ ملاقات تے ہونی ہے. حسرات اگلا قدم پتہ نہیں جنت اندر جہنم اندر. کوشش ہے دن رات کرو اور فکر کرو, سوچ ایسی بناؤ کہ اللہ پاک راضی ہو جائے. تے جدوں موت دے فرشتے نہ ملاقات ہوئے اچھے انداز نال ہوئے, ادھر روح نکلے
ادھر اللہ پاک جنت دے داخلے عطا کر دے وے، آمین کو غور کرنا، توجہ فرمانا، ادھر میری طرف دیکھنا۔ قرآن پتہ کی آندا ہے، دو چار ذرا قرآن پاک دے مقام سنو پھر گل لگے توڑنے، گوڈے چھڑ کے بہو، انتہائی توجہ دی ضرورت ہے۔ خدا دی قسم جیڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے۔ انج سمجھو جی میں کسے جانور نے زمین دا قرضہ دینا سی، او ویاڑیوں نسیا تے فیصلہ آباد آ گیا، تے فیصلہ آباد زمین نے بول کے گیا میرے قرضہ کٹ میرے پیسے، انہوں نے کہا ہے اتھے بھی زمین، اتھوں دوڑ لائی لاہور چلا گیا۔ حضرات اتھے بھی زمین نے کیا پیسے دے، گجرالے سیال کوٹ اسلام آباد، وہ پجیا پھردا ہے جتھے جاندا ہے، زمین بول کے آندی میرا قرضہ، امیاں جنہ مرضی بھج لو، مضبوط قلعے بنا لو، خدا دی قسم موت نے پنجے گڈنے ہی گڈنے نے، ایک وقت آنا ہے کہ میں تساں نے حضرات یہ فانی دنیا چھوڑ کے جانا ہی جانا ہے۔ دنیا دی زندگی محض یہ دھوکہ ہے، یہ فریب ہے، بقا رہنے والی آخرت دی زندگی ہے۔ قرآن پتہ کی حمد ہے، چوتھا پارہ اللہ فرماندے نے کل، اللہ رب العالمین نے فرمایا کل نفس ذائقۃ الموت، اے چوتھا پارہ جے، کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ معنی کی ہے اللہ رب العالمین فرما رہے نے ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، موت دا جام پینا ہے۔ اے سنو لوگو دھیان نال، رب العالمین نے فرمایا قیامت دا دن ہوئے گا، پورا پورا بدلہ تے اجر دیتا جائے گا، اور جو بوئے وہی اٹھائے گا، جو دنیا تے کردہ رہے حضرات وہی قیامت نو پائے گا۔ پورا پورا اچھے عمل کیتے نے، نیکیاں دے انبار، اگر گناہ کیتے نے حضرات وہ بھی قیامت نو دے سامنے ہونگے، پورا پورا اجر دیتا جائے گا۔ اللہ رب العالمین فرماندے نے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ حضرات او لوگ کامیاب نے جنہاں نو اللہ پاک نے آگ تو جہنم تو بچا لیا، جنت دا داخلہ عطا کر دیتا۔ جیڑا جہنم تو بچ گیا جنت اندر چلا گیا، او بندہ حقیقی کامیاب ہے۔ اصل کامیابی اے کامیابی جے حضرات جیڑا جہنم تو بچا کے جنت دے اندر داخل کر دیتا جائے گا، اے اصل کامیابی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اے دنیا دی زندگی محض دھوکہ فراڈ ہے، اے فریب والی عارضی زندگی ہے، کتے دنیا دے اندر ہی نہ مگن ہو جایا جے، کچھ آخرت بھی فکر آخرت بھی سوچ لیا جے۔ حضرت عبداللہ بن عمر سبق اور رضی اللہ تعالیٰ نو فرمایا کر دے خدا دی قسم صبح آ جائے تے شام دا انتظار مت کرو، تے جے شام ہو جائے صبح دا انتظار مت کرو، اب مسافرہ والی زندگی گزارو۔ حضرات جیڑا مہمان مسافر آندا ہے انہیں کچھ دن گزار کے کچھ وقت ٹائم گزار کے واپسی منزل دی طرف جانا ہوندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دنیا دی زندگی حضرات ایک مسافر خانہ، دنیا دی زندگی میں مسافرہ والی زندگی ہے، اصل منزل دی طرف ہر بندے نے لوٹ کے جانا ہے۔
موت نہیں ویندی بڑا ہے چھوٹا ہے عورت ہے مرد ہے گناہگار ہے یا نیکوکار ہے جیندہ جتھے ٹائم اللہ پاک نے لکھ دیتا موت نے آ کے پنجے گڈ دینے نے قرآن دا دوجا مقام 28واں پارا اللہ رب العالمین فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ اللہ پاک فرماندے نے محبوب جی سونیو اعلان کر دیو اور لوگو جس موت کو لو نس دیو پاج دیو دور جان دیو ایک وقت آئے گا موت تو اٹے نہ ملاقات کر کے رہے گی۔ حضرات موت دی تحلیز تے جانا ہی جانا ہے بلکہ انج سمجھو اسی موت دی تحلیز تے ہیں پتہ نہیں وہ کیڑا وقت ہوئے گا کہ موت دے فرشتے نہ ملاقات ہو جائے کدوں ہونی ہے اے رب بہتر جاندہ ہے کتھے ہونی ہے اے بھی اللہ پاک ہی بہتر جاندہ ہے تے بندہ جڑے عمل کردہ ہے ظاہری جا پوشیدہ اے بھی اللہ پاک جاندہ ہے۔ اے سنیاں جے ذرا دھیان نال قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم موت نال ملاقات ہونی ہی ہونی ہے۔ قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے اینما تکونو یدرککم الموت۔ ایک اور قرآن دا مقام سنو قرآن دا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اتھے لوگ لمبیاں لمبیاں امیداں تے بڑے بڑے پروگرام بنا کے بیٹھے نے خدا دی قسم میں لمبیاں امیداں دل دیاں حسرتاں بچے ہی رہ جاندیاں نے۔ میری طرف کھیا جے جدوں موت آ کے پنجے گڈ دیندی ہے نبضاں حکیماں دے ہتھاں دے اندر رہ جاندیاں دل دیاں حسرتاں دل وچ ہی رہ جاندیاں نے۔ اے سنیا جے میری طرف کو دو تین جملے پھر بات اگے توڑیے کیوں لگاتے ہو لمبی امیدیں زندگی کا بھروسہ نہیں ہے۔ خدا دی قسم بازار چلے جاؤ کوئی جتی لو 1500 دی او دی گارنٹی ملے گی کپڑے دی گارنٹی ملے گی کوئی چیز خریدو گارنٹی ہے اور میاں زندگی دی کوئی گارنٹی نہیں۔ اے دا مطلب اے ہویا کہ زندگی نالوں تے جتی دی بہتی گارنٹی ہے کپڑیاں دی گارنٹی فریزر لو اے سی لو پنکھا لو سالاں دے سال لائف ٹائم گارنٹی خدا دی قسم زندگی دی کوئی گارنٹی نہیں۔ پتہ نہیں کیڑے موڑ تے زندگی بے وفائیاں کر جائے۔ میری طرف دیکھنا کیوں لگات ایکو بیس کاٹ سادہ آواز کھولو کیوں لگاتے ہو لمبی امیدیں زندگی کا بھروسہ نہیں ہے 4 دن کی ہے یہ زندگانی 4 دن کی ہے یہ زندگانی یہاں کسی نے بھی رہنا نہیں ہے لوگ کیا کیا یہاں پر ہے آئے سب نے اپنے ہی سکے چلائے لوگ کیا کیا یہاں پر ہے آئے سب نے اپنے ہی سکے چلائے سب کو جانا پڑا ہے یہاں سے آخر سب کو جانا پڑا ہے یہاں سے آخر موت سے کوئی بچتا نہیں ہے
موت سے کوئی بچتا نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، کب بچایا کسی کو عمل نے، ولیوں کو بھی چھوڑا نہ اجل نے، سر پہ منڈلاتی رہتی ہے ہر دم، سر پہ منڈلاتی رہتی ہے ہر دم، بھاگ جانے کا رستہ نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، کیوں لگاتے ہو لمبی امیدیں، بھاگ جانے کا رستہ نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے۔ سیدنا برا بن عازب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، امام کائنات نے ایک انصاری صحابی دا نماز جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے صحابہ دے نال مرشد پاک قبرستان تشریف لے جاندے نے۔ سنو نوجوانوں بابیوں میری طرف ویکھیا جے، نبی پاک قبرستان چلے گئے، مرشد پاک بیندے نے اجے قبر نو کچھ دیر قبر تیار نہیں ہوئی، قبر نو کچھ دیر میرے پاک پیغمبر تھوڑا کو قبر تو ہٹ کے بیت اللہ دی طرف منہ کر کے زمین تے بیٹھ گئے۔ گل سنو بڑی مشہور و معروف حدیث ہے، میرے مرشد پاک دے چند ساتھی قبر تیار کر رہے ہیں، چند میرے پاک پیغمبر دے غلام صحابہ آپ دے دائیں بائیں بیٹھے نے، میرے مرشد پاک نے بیت اللہ دی طرف منہ کر لے آئے، راوی بیان کر دے نبی پاک نے ہاتھ اندر چھڑی پھڑی ہے، سوٹی پھڑی ہوئی ہے، نبی پاک اپنی چھڑی دے نال زمین نو سامنے کرے دی جاندے نے، نبی پاک اپنے سامنے زمین نو کرے دے پینے کرے دی جاندے نے، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم زارو قطار رو رہے نے، میرے مرشد پاک زارو قطار رو رہے، خدا دی قسم اتنا روئے اتنا روئے، اے آنسو اکھاں چو نکل کے داڑھی چو ہو کے سامنے زمین تے ڈگ دے پینے، میرے مرشد پاک دے سامنے زمین گلی ہو جاندی ہے، مٹی گلی ہو جاندی، روندیاں روندیاں نبی پاک نے گفتگو دا آغاز کیتا، گل شروع کی تھی، میرے آقا فرماندے نے صحابیو ہر بندے نے موت دے فرشتے نہ ملاقات کرنی ہے، جڑا نیک بندہ ہے جدوں ملک الموت ملاقات کرنا ہے گا جنت وچوں بھی فرشتے آن گے، جنتی ہلے لباس لے کے تھوڑا کو دور بہ جان گے، انتظار کرن گے در رب دا آرڈر ہوئے گا، جویں پانی دے مشکیزے چو پانی دا قطرہ ٹپکدا ہے فوراً ہی ملک الموت روح نو اچک لوے گا، حضرات نو قابو کر لے گا، فوراً ہی وہ جنتی فرشتے دے کول آ کے اس روح نو جنتی ہلے لباساں دے اندر لپیٹ کے جنت دی طرف لے جان گے، امبر تے کستوریاں دی خوشبو آندی ہوئے گی، فرشتے رحمتاں دیاں دعاواں کر رہے نے، جنت اور آسمان دے دروازے کھول دیتے جاندے، مقام علیین اندر اندہ نام لکھ دیتا جاندہ۔ حضرات میری طرف ویکھیا جے، دوسرا او گناہگار بندہ نافرمانیوں کرنے والا، اپنی من مرضی نہ زندگی بسر کرنے والا، اللہ پاک دیاں نافرمانیاں اندر ایام گزارنے والا، خدا دی قسم جہنم دے فرشتے ملک الموت دے نال آ جاندے نے، ادھر روح نکل دیئے بڑی تکلیف نال، اے جہنم دے فرشتے اندی روح نو جہنمی لباس اندر لپیٹ کے لے جاندے نے، امیاں بدبو آ رہیاں نے، آسمان دے دروازے بند کر دیتے جاندے نے، فرشتے اندے تے لعنتاں پاندے نے، جاؤ بدبختہ تیرے
تے لعنت ہوئے، تیرے تے پھٹکار ہوئے۔ حضرات دی روح دوبارہ لٹا دیتی جاندی ہے، قبر اندر جہنم دی کھڑکی کھول دیتی جاندی، بچھاونا جہنم دا، اوڑنا جہنم دا۔ دعا کرو اللہ پاک عذاب قبر عذاب جہنم تو بچائے، آمین کہو۔ اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب النار، آمین کہو آمین۔ یا اللہ موت قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما لے۔ خدا دی قسم نبی پاک فرماندے نے سبنا لوکھی منزل، سبنا لوکھی تے گھاٹی منزل قبر ہے، جیڑا قبر اندر پھس گیا وہ برباد ہو جائے گا، وہ ناکام ہو جائے گا۔ فرشتے نو سوال کرنگے، ایک کہے گا ہاں لادری، ہاں لادری، میں نو پتہ ہی نہیں میرا رب کون ہے، دین کی ہے تے نبی کون ہے۔ حضرات نبی نے اندے تے جناب جڑے نبی نے بہرے نے جدے فرشتے دے تے مقرر کر دیتے جان گے، ہتھوڑیاں دے نال گرزاں دے نال ماراں پہ رہیاں، سجیوں کھبیوں زمین 70 قدم ہٹ کے آئے گی، سٹ مارے گی سجیاں پسلیاں کھبے پاسے، کھبیاں پسلیاں سجے پاسے۔ حضرات انج دیاں سزاواں مل رہیاں نے، اللہ کرے رب العالمین قبر دیاں سختیاں تو بچا لوے۔ اے رمضان دے روزے نمازاں تلاوت قرآن سہریاں تاریاں دی وجہ نال اللہ پاک سانو آخرت دے عذاباں تو نجات عطا کر دے وے، آمین کو میاں گل سنیا جے حافظ لکھوی مرحوم رحمت اللہ علیہ فرماندے نے قبر مروڑے جویں کولو مروڑ دا، قبر مروڑے جویں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جویں ویل نہ تروڑ دا، سب کچھ توڑے پنے پیچھے کچھ نہیں چھوڑ دا، جے سانو بچاوے اللہ سائیں، آمین کہو۔ حضرات ایتھے 2-3 جملے اور بھی پڑھن لگا۔ قبر ایک دن اندر کئی مرتبہ وہ پکار دیئے بندے نو، کئی مرتبہ پکار دیئے بندے زمین تے اکڑ اکڑ کے چلنا ہے، میرے اندر آنا ہے، میں تیریاں ساریاں اکڑاں کڑ دیاں گی، تم بار حرام کھانا ہے، میرے اندر تینوں کیڑیاں کھانا ہی، بار ظلم کرنا ہے، ایتھے تینوں فرشتیاں ڈانگاں پھیرنی آئی۔ کہیں دی قبر غافلہ وے دنیا کڑی دی کڑی زایا، عمر نہ گوامی موت زارتے کھڑی زایا، عمر نہ گوامی موت سارتے کھڑی، نام مومن صداویں، نام مومن صداویں، رج رشوتاں تو کھاویں۔ حضرات پچھلے دنوں پوری دنیا دا سرورے ہویا ہے، اے انہاں چیک کیتا ایک رپورٹ چھایا ہوئی ہے، ایمانداری کرپشن دے اندر بھی کتنے کتنے ملک پوزیشن حاصل کرتے ہیں۔ میرا تیرا ملک پاکستان 160ویں نمبر تے آیا، استغفر اللہ، اللہ میری توبہ۔ جڑے غیر مسلم نے، جڑے اللہ تے ان دے رسول دے نافرمان اپوزیشن لئی جاندے ہیں، تے کلمہ پڑھن والے بے ایمانیاں کرپشن تے رشوتاں تے سودین دا ٹائم ضائع کرنے والے، خدا را اللہ پاک کل سچے دل نہ توبہ کر لے، معافی مانگ لے، چاہیے ایمان والے دی پوزیشن آندی تے غیر مسلم پوزیشن لے رہے، اے حرام کھائی جاندہ ہے، کھوائی جاندہ ہے۔ اللہ معاف فرمائے، گل سنے آنجے بڑی پیاری میری تواڈی اسلالی بڑی پیاری گل، نام مومن صداویں، رج رشوتاں تو کھاویں، امت نبی دی اکھواویں، شرم آوے نظری کہندی قبر غافلہ وے دنیا کڑی دی کڑی، ایک دن آنا یوں ویلا ہوئے گا، تیرا میرا میلا ایک دن ہونی ہے اخیر، ایک دن ہونی ہے اخیر، آویں گا بن کے فقیر،
چھڈ کے دنیا دی جگیر جد موت نے بڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گواوی موت سارتے کھڑی ایتھے بیٹھ سمجھاواں میریاں سخت نے سزاواں 70 قدم ہٹ کے میں آواں ہٹی چھٹا نظری کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گواوی موت سارتے کھڑی حضرت عثمان دا دور رضی اللہ تعالیٰ عنہ حضرات میری طرف دیکھنا میں تانوں امام ابن دنیا رحمت اللہ علیہ دی صحیح سند نال ایک روایت تواڈے سامنے عرض کرنا چاہنا اور قبر حشر دی فکر لئی بہترین پیغام دینا چاہنا اللہ کرے آخرت دی تیاری کرنے والے بن جائیے حضرت عثمان دا دور ہے حضرت عروہ بن زبیر تابعی نے بیان کر دے ایک بندہ مکیوں مدینے دا سفر طے کر رہا اور نوجوانوں بابے اور رب دا واسطہ گل سنو مکیوں مدینے سفر طے کر رہا اپنے اونٹ دی اتے بیٹھا ہویا سفر طے کرتے ہیں ادھی رات دا ویلا ہے ایک پرانے قبرستان دے کولوں گزردا پہ رات دا ویلا ہے سفر کر رہے مکیوں مدینے دا جنگل بیابان قبرستان دے کولوں گزریا ایک قبر پھٹ گئی یہ نوجوان بندہ منظر بیندا پیا حضرات اللہ والا منظر بیندا پیا ہے انہیں دیکھیا قبر پھٹیے قبر وچوں ایک بندہ باہر نکلیا ان دے جسم وچوں اگ دے شولے چنگاڑیاں نکل رہیاں نے فیصلہ آباد والے ہو کدے کدے اللہ پاک اپنی نشانیاں بندیاں نو دکھا دیا کردا ہے رب نشانیاں دکھا دیا کردا ہے ایک بندہ قبر چوں باہر نکلیا اندے جسم وچوں اگ دے شولے تے پامبڑ بل دینے پہ اگ دیاں چنگاڑیاں نکل دیاں پیاں نے آوازاں مار کے شاہ سوار نو آندا ہے او بھائی جان پانی پلا دیو پانی پلا دیو ہائے پانی مینوں پانی پلا دے میرے اوپر پانی چھڑک دے اے آوازاں ماری جاندا ہے حضرات پچھوں قبر جو ایک بندہ اور نکلیا انہیں بیڑیاں سنگل پکڑے ہوئے اپنے ہاتھ دے اندر سولاں تے کنڈیاں والی سوٹی پھڑی ہوئی ایک ڈانگ چھڑی پھڑی ہے اے دے اوپر کنڈے لگے ہوئے نے اے سنگل بیڑیاں پکڑ کے چٹکا مار کے کھچ دے واپسی آواز مار کے آندا شاہ سوارا پانی نہ چھڑکی پانی نہ چھڑکی انہیں پھر سنگل کھچے اس بندے نو دوبارہ قبر اندر لے گیا قبر بند ہو گئی او شاہ سوار اے خوفناک دردناک منظر دیکھ کے عذاب قبر دی کیفیت دیکھ کے خدا دی قسم اپنی سواری تے بے ہوش ہو جاندا ہے بے ہوش ہو گیا سواری تے سواری تردی رہی ادھر کی یہ دن چڑھ گیا سواری دن چڑھے ارجے نامی بستی اندر چلی گئی اندی جدوں آنکھ کھلی سواری کتے دے کتے خدا دی قسم لوگو اے نوجوان داڑھی بھی کالی تے سر دے بال بھی کالے نے انہیں عذاب قبر دا منظر خوفناک حالات قبر دیکھی عذاب قبر دیکھیا اے اللہ دے ڈر خوف تو سواری تے بے ہوش ہو جاندا ہے سویرے دن چڑھیں دی آنکھ کھلی راوی بیان کر دے خدا دی قسم داڑھی دے بال بھی سفید ہو گئے سر دے بال بھی سفید ہو گئے اور میاں اللہ پاک دے ڈر خوف تو عذاب دیکھیا تے رب دے ڈر تو بے ہوش ہویا سارے سر دے بال چٹے ہو گئے داڑھی بھی چٹی ہو گئی اے سارا واقعہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو سنایا جاندا ہے تو انہوں پتہ ہے نبی پاک دا صحابی حضرت عثمان ہوئے اور تذکرے ہندے
इतना नहीं सन रोंदे जितना कबर दा तज़किरा सुन के रोया करदे। हजरत उस्मान रोई जांदे, अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका मिन अज़ाबिल कब्र। नाले रो रहे ने, नाले उस्मान ने फैसला कर दिता रजी अल्लाह तआला नो, ऐलान कर दिता लोगो रात नू कोई बंदा कल्ला रात नू सफर ना करे। ए हजरत उस्मान ने कानून बना दिता है। रजी अल्लाह तआला नु मैं अर्ज करना चाहता, मैं दसना चाहना, हर बंदे ने मौत के फरिश्ते ना मुलाकात करनी। हजरात फिर कब्र च जाना है, फिर अल्लाह पाक के सामने पेश होना है। अल्लाह करे रब जिंदगी देवे इस्लाम वाली, मौत देवे ईमान वाली। ऐ मेरी तेरी आरज़ी जिंदगी है। हजरात असा जाना है कब्र के अंदर, असा मौत का जाम पीना है। दो तीन जुमले और सुन लो, साहिब दिल बड़ी कमाल गल आखिरत की तैयारी ते फिक्र ली बड़ा पैगाम दे गया। दुनिया के ए मुसाफिर मंजिल तेरी कब्र है, दुनिया के ए मुसाफिर मंजिल तेरी कब्र है। तय कर रहा है जो तू, तय कर रहा है जो तू, ये दो दिन का सफर है। दुनिया के ए मुसाफिर मंजिल तेरी कब्र है। जब से बनी है दुनिया लाखों करोड़ों आए, जब से बनी है दुनिया लाखों करोड़ों आए, बाकी रहा न कोई, सब मट्टी में समाए। इस बात को न भूलो, इस बात को न भूलो, सबका यही हशर है। दुनिया के मुसाफिर मंजिल तेरी कब्र है। ते जदों मौत ने पंजे कढ़ने ने ते बड़े बड़े गुनाहगार भी कहेंगे रब्बा मौका दे दे, कोई नेकी कर लीए, सदका करके नेक बन जाइए। कुरान आंदा है, फरमाया वा अनफिकू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्ली अन यातिया अहदकुमुल मौत फयक़ूल रब्बी लौला अख़रतनी इला अजलिन करीम फ़असद्दक़ व अकुम मिनस्सालिहीन वलन युअख़्खिरल्लाहु नफ़्सन इज़ा जाअ अजलुहा वल्लाहु ख़बीरुम बिमा तामलून। अल्लाह पाक फरमाते ने लोगो जो मैं तुहानू माल दिता है इहदे विचों रब दे राह दे अंदर खर्च करके नेकियां जमा कर लो। सुनिया जे मेरी तरफ वेखिया जे अल्लाह फरमाते ने जदों मौत आ गई, मौत का वक्त आ गया, फिर बड़े बड़े लोग कहेंगे अरशा वाले फ़असद्दक़ व अकुम मिनस्सालिहीन। या अल्लाह थोड़ी को मोहलत दे दे, तेरे राह दे अंदर कोई सदका खैरात करके नेक बन जाइए। अल्लाह पाक फरमाते ने वलन युअख़्खिरल्लाहु नफ़्सन इज़ा जाअ अजलुहा। ओ मियां फिर मोहलत नहीं जे मिलनी, फिर टाइम नहीं जे मिलना। हुण मौका है, खुदा दी कसम सच्चे दिल ना तौबा करेगा रब तेरे पिछले गुनाह भी मुआफ करेगा, बल्कि तेरे गुनाहां नू रब नेकियां दे अंदर बदल देवेगा।
حضرات جدوں مرنا ہی مرنا ہے جانا ہی جانا تے پھر قاضیاں من مرضیاں میری طرف ویکھیا جے ایک بادشاہ وقت دا بادشاہ امیر المومنین وقت دا بادشاہ ہے ایندا ایک نوجوان بیٹا بڑا اللہ والا بیٹا ہے حضرات حافظ قرآن بھی ہے دین والا علماء دے کول بیندا اٹھدا ہے سادے جے کپڑے پا کے رکھدا ہے ایک دن بادشاہ دے سامنے دربار اندر مجلس لگی ہے اے بیٹا آیا 17-18 سال دی عمر میری طرف دیکھو گل سنو 17-18 سال دی عمر ہے سادے جے پھٹے پرانے کپڑے پائے نے تے وزیراں مشیراں کہہ دیتا اے جڑا نوجوان ہے اے بادشاہ دی بےزتی کرائے گا دوروں دوروں مہمان آوندے نے اے سادے جے پھٹے پرانے کپڑے پائی رکھدا ہے بیٹا بادشاہ دا تے کپڑے سادے پاندا ہے اے گل بادشاہ دے کنی پہ گئی آواز پہ گئی اپنے بیٹے نو بلایا بلا کے آندے نے پترا کی گل ہے کیوں مینوں دکھ دینا پریشان کرنا ہے چنگا پایا کر چنگا کھایا کر تے تو سادے جے کپڑے پائی پھرنا ہے کیوں مینوں ذلیل کرنا لوکاں دی نظراں دے اندر باپ نے ڈانٹیا اے اللہ والے نوجوان نے ابو نال تے کوئی گل نہیں کیتی انج دیوار تے ویندا ہے ایک چھوٹا جا پرندہ دیوار تے بیٹھا ہے اس نوجوان نے انج ہاتھ کیتا ہاتھ کر کے پرندے نو آندا ہے اوے پرندیاں تینوں رب دا واسطہ ہے جس رب نے تینوں پیدا کیتا ہے اون دا واسطہ ہی اٹھ کے ذرا میرے ہاتھ تے آ کے بہ جا انج ہاتھ کیتا پرندہ اڈاری مار کے اس نوجوان دی تلی تے بہ جاندا ہے کچھ دیر بعد جوان آندا تینوں رب دا واسطہ واپسی اٹھ کے چلا جا پرندہ پھر اٹھ جاندا ہے تے نوجوان دیاں اکھاں چوں آنسو جاری نے اپنے ابو نو اے منظر دکھا کے آندے نے ابا جی اے میری تواری زندگی انج پرندے والی ہے آئے چند دن زندگی گزار کے واپسی چلا جانا ہے کادیاں من مرضیاں تے کادی دنیا داری کادیاں لڑائیاں تے کادے جھگڑے تے آندے نے ابا جی تسی پریشان نہ ہو میں تانوں رسوا نہیں کرانگا تے مینوں اجازت دیو اس تواڈے محل کوٹھی دولتاں دے اندر میرا دل نہیں لگدا میں ایتھے نہیں رہنا چاہتا میں علاقہ چھڑ کے کتے اور جانا چاہنا حضرات اجازتہ لئیاں علاقہ چھڑ کے جا رہے ہیں تے اس نوجوان دی امی نے یاقوت مرجان دی بہت قیمتی خوبصورت ایک انگوٹھی دیتی ہے نوجوان نے انگوٹھی چوکے جیب اندر پا لئی امیاں دی پترا کتے ضرورت پہ جائے انگوٹھی بیچ لویں اے پیسے تینوں کموان گے ایتھوں نکلے ہے نوجوان نکلیا تے بصرے شہر چلا جاندہ ہے بصرے شہر گل سنیاں دے بصرے شہر دے اندر وقت گزار رہا اے مزدوری کردہ ہے ایک دن مزدوری کردہ ہے جڑے پیسے لب دینے انہاں پیسے انل کھانا کھا کے گزارا کردہ ہے 8 دن رب دی عبادت کردہ ہے ہفتے ڈیڑھ بعد پھر ایک دن مزدوری کردہ ہے انہاں پیسے انل ہفتہ گزاردہ ہے اللہ دی عبادت کردہ ہے حضرات ایک رب دا ولی بصرے شہر اندر رہندہ ہے اندہ نام ابو عامر بصری رحمت اللہ علیہ اندے مکان دیاں دیواراں گر گئیاں دیواراں بنانیاں نے تے مزدور لب دے پھر دے نے مزدوراں والی منڈی دے اندر آئے گل سنیاں جے جدوں منڈی دے اندر آئے اتے کافی مزدور کھڑے نے کچھ بیٹھے نے تے منڈی دے اندر قرآن پاک دی تلاوت دی آواز آ رہی ہے کوئی بڑے سونے انداز نال قرآن پڑھ رہے ہیں ابو عامر بصری رحمت اللہ علیہ انہاں مزدوراں دے اندر لبدا ایک جگہ تے گیا ایک نوجوان بندہ ہے حضرات خوبصورت نوجوان لڑکا انہیں سامنے قرآن رکھے ہیں اونچی اونچی اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں کری جاندہ ہے
قرآن دیاں تلاوتاں کری جاندا ہے خدا دی قسم جے نہ قرآن نال تعلق جوڑ لیا رب دنیا تے بھی عزت دیندا ہے آخرت نو بھی عزت دے گا قرآن والیاں دی بڑی عزت ہے اے سنیا جے میری طرف دیکھو نبی پاک فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ قرآن پڑھن والے قرآن پڑھان والے خدا دی قسم بہترین لوگ نے اے نبی پاک نے کہا ہے خیر نوجوان تلاوت کری جاندے ابو عامر کول بہ کے تلاوت سنی جاندے نے تلاوت مکمل ہوئی ابو عامر رحمت اللہ علیہ آندے نے جوانا میرے مکان دی دیوار گر گئی ہے میں مزدور لبن آیا کیا تو مزدوری کرنی ہے اے نوجوان آندا جی بالکل میں مزدوریاں کرن والا میں مزدورہ ضرور کراں گا کیوں نہیں لیکن میریاں دو شرطاں نے ابو عامر آندا کیڑیاں کیڑیاں تیریاں دو شرطاں اے نوجوان آندا ہے جدوں اذان ہوئے گی میں تیرا کام بند کر کے با جماعت نماز ادا کراں گا اے میری پہلی شرط ہے تے دوجی شرط ہے سارا دن کام کراں گا شام تک کام کرن دا 1 روپیہ 1 درہم مزدوری لواں گا 1 درہم مزدوری لواں گا تے نماز ٹائم نماز پڑھاں گا ابو عامر رحمت اللہ علیہ فرماندے نے جوانا میں تے مینوں تیری ہر شرط منظور ہے پیسے بھی پورے دیاں گا نماز ٹائم تیری چھٹی ہے اینوں کرے لے آندا کام سمجھایا آپ ابو عامر رحمت اللہ علیہ کتے وانڈے کام کاج لئی باہر چلے جاندے نے اور نوجوانوں گل سنیاں جے شام دا ٹائم ہویا ہے ابو عامر واپسی آئے اپنا کام چیک کرتے نے خدا دی قسم بیان کرتے انج لگ رہے ہیں کلے نوجوان نے 10 بندیاں جتنا کم کر دیتا ہے فیصلہ آباد والے ہو جتھے نیتاں ٹھیک ہون اوتھے اللہ برکتاں پا دیندا ہے او میاں اس کلے نوجوان نے 10 بندیاں جتنا کم کیتا ہے ابو عامر بڑے راضی ہوئے 2 درہم کٹے آندے نے 1 تیری مزدوری ہے 1 تیرا انعام تو کام بڑا نیت نہ کیتا ہے تے نوجوان آندا ہے ابو عامر 1 مکی سی 1 لانگا دوجے پیسے آندی مینوں لوڑ کوئی نہیں کسے غریب حقدار نو دے دیویں اے دوسرے پیسے میں نہیں لینے اے کسے حقدار غریب ماڑے نو دے دی تے ابو عامر آندا یار جوان بڑا نیک ہے بڑا دیانتدار ہے جوان نے پیسے لیتے چلا جاندا ہے ابو عامر دا کم کچھ اجے باقی ہے فرماندے نے میں بقیہ کم بھی ایندے کولوں کروانا ہے دوجے دن لبتے پھردے نے منڈی اندر گئے لوگاں دسے ابو عامر او نوجوان تینوں نہیں ملے گا کیوں او بڑا اللہ والا ہے 1 دن کم کرتا ہے 8 دن اللہ پاک دی عبادت کرتا ہے جی انہوں ملنے تے ہفتے والے دن آویں 8 دن ابو عامر بصری رحمت اللہ علیہ انتظار کرتے رہے اگلے ہفتے آئے نوجوان منڈی اندر بیٹھ کے پھر قرآن پڑھی جاندا ہے آ کے گل کیتی مزدوری کرنی ہے جوان آندا 2 شرطاں نماز دے ٹائم نماز پڑھاں گا 1 درہم مزدوری لاں گا ابو عامر رحمت اللہ علیہ فرماندے مینوں منظور ہے کرے لے گئے کام سمجھایا تے آپ لک کے چھپ کے بہ جاندے نے آندے نے میں ویکھاں ایک کیویں کام کردا ہے کس طرح کام کردا ہے اس نوجوان نے مزدور نوجوان نے بسم اللہ پکڑ کے بسم اللہ پڑھ کے انہیں تغاری پکڑی کسی پکڑی ہے بسم اللہ الرحمن الرحیم نالے پڑھی جاندہ ہے نالے کام شروع کر دیندہ ہے گارا بناندہ ہے قرآن پڑھی جاندہ ہے اللہ دا ذکر کری جاندہ میاں جدو رب تے توکل پروسا ہوئے تعلق رب نال مضبوط ہوئے تے رب اپنے بندیاں دی کدے بھی کانڈ نہیں جے لگن دیندہ خدا دی قسم رب اپنے بندیاں دی غیب تو مدد کریا کرتا ہے غیب تو مدد کریا کرتا ہے آج شام نو پھر دوبارہ 10 بندیاں جتنا کم ہو گیا نوجوان نو ابو عامر ویندا رہیا کہ جوان سارا دن ذکر اذکار نماز دے ٹائم نماز تے بڑی
नीयत ना कम कीता, शाम नू 3 दिरहम कटे। ओए नौजवाना, एक तेरी मजदूरी ते 2 तेरा इनाम है। जवान आंदा अबू आमर मैनू पैसियां दी फालतू लोड़ नहीं, एक ही मुक्की सी एक लांगा, बाकी गरीबां यतीमां नू दे दई। ये गल करके जवान चला जांदा है। 2-4 दिन गुजरे, अबू आमर दा दिल कीता मैं नौजवान ना मुलाकात कराऊं। बड़ा नेक बच्चा, बड़ा नेक बंदा, उन्होंने लभदे फिरते ने, किते नजर नहीं आया। लोगां तू पूछया, बाज लोगां दसिया कि 4-5 दिन हो गए वो शदीद बीमार है ते बसरे ते फलां नखलस्तान एक दरख्त के नीचे पिया होया है, सावां पूरियां कर रहा है। अबू आमर जल्दी नाल उस जगह ते पहुंचे ते नौजवान वेंदे ने, आके कहा अस्सलाम अलैकुम, कोई जवाब नहीं आया। फिर क्या सलाम अलैकुम, नौजवान दी अख खुली, वालेकुम सलाम। ते नौजवान ने ईंट दा अद्धा टुकड़ा, एक ईंट दे 2 हिस्से कर ले जान, अद्धा टुकड़ा अपने सर दे नीचे रखे है ते चटियल जमीन ते दरख्त दे नीचे लेटे होए। अबू आमर जल्दी नाल इंदे सराहने बह के ईंट कट दी, सर चुके अपनी गोद अंदर रखिया ते नौजवान ने फिर अपने सर नू दोबारा ईंट ते रख लिया ते बोल के आंदे ने, ए गोद दुनिया दी नेमत है, मैं दुनिया दी नेमत नू की करना है, ईंट ही रहन दे, मैं ते आखरत दे सफर ते जा रहा, हुण लज्जतां नहीं चाहिदियां। ते अबू आमर ना गुफ्तगू शुरू हुई। नौजवान लेटे आखिरी सावां ते, आंदा अबू आमर यार जिंदगी दा कोई पता नहीं किस मोड़ ते बेवफाई हो जाए, मैं चलिया वा, हुण साह पूरे हो रहे ने ते जेड़े जिस्म ते कपड़े पाए ने, मैं जदों फौत हो जावा इन्हां कपड़ियां दे अंदर ही मैनू कफन दे के दफन कर देवी, गुसल दे के इन्हां कपड़ियां दे अंदर ही दफन कर देवी। ते अबू आमर अखां चों आंसू बहा के आंदे ने, नौजवाना मैं इतना गरीब नहीं कि तेनू नवा कफन ना दिया, मैं तेनू नवा ही कफन पहना देंगा। ते नौजवान रो के आंदा है, ओए अबू आमर यार कफन नवा होवे तद की है, कफन पुराना होवे तद की है, गल ते अमला नाल ही बनदी। कफन पुराना होवे तद की, नवा होवे तद की, गल ते अमला नाल ही बनदी है। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला नो आखिरी वेला है, अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा रो रही ने, अमीरुल मोमिनीन हजरत अबू बकर सिद्दीक फरमाते ने, बेटी एक ही गल क्यों रो रही है? ते बेटी रो के आंदी, अबू जी अज वक्त दे खलीफा दुनिया तू जा रहे ने, अज अमीरुल मोमिनीन दुनिया तू जा रहे ने, घर दे अंदर ना नवा कफन मौजूद है ना नवे कफन वास्ते पैसे ही मौजूद ने। हजरत अबू बकर रो के आंदे ने, बेटी कफन नवा होवे तां की है, कफन पुराना होवे तां की है, गल ते अमला नाल ही बनदी है। सुनिया जे गल ध्यान नाल, हजरत अबू बकर फरमांदे ने, बेटी आयशा जेड़ियां मेरे जिस्म ते 2 चादरां ने, इन्हां चादरां नू धो के दोबारा मैनू कफन पहना दे जे, एक अद्धी चादर कोई और लब लिया जे, अम्मियां गल अमला नाल बनदी है। सुनिया जे मेरी तरफ वेखिया जे, नौजवान इहो गल अबू आमर बसरी नाल कीती है। अबू आमर कफन नवा होवे तद की है, कफन पुराना होवे तद की है, गल ते अमला नाल ही बनदी है। एक गल और कर दी है, अबू आमर फरमांदे ने, केड़ी गल की कहना चाहना? एक मेरी गल और है, ये भी मेरे नाल वादा कर ले। इस नौजवान ने एक छोटा पाकड़ साहिब कुरान कटिया, इधर मेरी तरफ देखो, तवज्जो फरमाओ, कुरान पाक पाकड़ साहिब कटिया है ते एक अंगूठी कुरान पाक ए अबू आमर बसरी रहमतुल्लाह अलैह नु अमानत दी। नौजवान
دنیا تو جا رہا ہے آندا انگوٹھی لے لے اے پاکڑ سیز قرآن لے لے جدوں میں دنیا تو چلا جاواں وقت بادشاہ امیر المومنین خلیفۃ المسلمین سیدنا ہارون الرشید رحمت اللہ علیہ امیر المومنین ہارون الرشید رحمت اللہ علیہ نو اے میری امانت پکڑا دیویں گلاں باتاں کردیاں آخری ہچکیاں لئیاں اللہ پاک دیاں حمداں ثناواں روح پرواز ہو گئی انا للہ و انا الیہ راجعون نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں پلوں موڑ دیجے پڑھو لا الہ الا اللہ رکھ یاد کبر دیاں کندانو بھول نہ جاویں کفن دیاں بندانو اور چھٹ جانیں زن فرزندانو پڑھو لا الہ الا اللہ ابو عامر بصری نے غسل دیتا ہے کفن پہنایا جنازہ پڑھیا دفن کر کے حضرات چند دن بعد بغداد شہر نو تر پہ کہ امیر المومنین ہارون الرشید رحمت اللہ علیہ نو امانت دے دیا جدوں بغداد شہر اندر گلی اندر پہنچے نے اونچی جگہ تے کھڑے نے سامنے وقت امیر المومنین دا قافلہ آ رہا ہے گھوڑے تے بیٹھے نے دائیں بائیں لوگ بھی گھوڑیاں تے تشریف فرما تے ابو عامر اونچی آواز مار کے آندا امیر المومنین رب دا واسطہ جے میری گل سن لو تانوں نبی پاک دی قرابت داری دا واسطہ میری گل سنو میں گل کرنا چاہنا ابو عامر بصری نو بلایا جاندا ہے امیر المومنین آندے نے اینو میرے کول آن دے قریب آئے تے ابو امیر المومنین آندے نے کی گل ہے ابو عامر نے جلدی نال پاکڑ سیل قرآن کٹیا حضرات انگوٹھی کٹی امیر المومنین ایک نوجوان دنیا تو جاندیاں اے تواڈی امانت دے کے گیا اے قرآن بھی لے لو اے انگوٹھی بھی لے لو تے امیر المومنین دی آنکھاں چوں زارو قطاراں سو ڈل پے ساتھیاں نو کہیا اس بندے نو جلدی نال میرے کمرے اندر میرے محل اندر ملاقات کرواؤ ابو عامر رحمت اللہ علیہ نو امیر المومنین نال ملاقات کرائی جاندی ہے حضرت سیدنا ہارون الرشید رحمت اللہ علیہ فرماندے نے ابو عامر ان نوجوان نو کیویں جاننا ہے اینو کیویں جاننا ہے اون دے نال ملاقات کتے ہوئی ابو عامر آندے نے امیر المومنین اے نوجوان مزدوریاں کریا کردا اینٹ گارے دی مزدوریاں کریا کردا اللہ والا سی قرآن پاک نہ دل لگان والا ذکر اذکار کرن والا انج کر کے کم کراندے ہیں میرے نہ تار ملاقات ہوئی تے امیر المومنین ہارون الرشید نالے روئی جاندے نے تے بول کے آندے نے کیا تو بھی کوئی مزدوری تے کم کروایا ہے یا کوئی نہ ابو عامر آندے نے امیر المومنین اس نوجوان کو 2 دن مزدوری میں بھی کروائی ہے ہارون الرشید رو کے آندے نے اے ابو عامر تینو شرم نہیں آئی تینو حیا نہیں آئی کیا تینو پتہ نہیں او میرا لخت جگر سی میرا بیٹا سی تے میں نبی پاک دے چچا حضرت عباس دی اولاد وچوں اس جس نوجوان کولو تو مزدوریاں کراندا رہیا ہے او تے نبی پاک دے چچا حضرت عباس دی آل وچوں تینو حیا نہیں آیا اون دے کول گارے تے مزدوریاں کرواندا رہیا ہے ابو عامر دیاں ٹائم نکل گئیاں رو کے آندے نے امیر المومنین خدا دی قسم مینوں پتہ ہی نہیں کیوں تہاڈا بیٹا سی
मैनू ते पता ही नहीं कि वो तुहाडा लखते जिगर सी। मैं अल्लाह पाक कोलों भी मुआफियां मंगना, तुहाडे कोल भी माजरत करना। मैं नहीं सा जानदा ये अल्लाह वाला नौजवान तुहाडा लखते जिगर है। ते अमीरुल मोमिनीन फरमाते ने अबू आमर मैनू उस नौजवान दियां इस मेरे बेटे दियां कोई गल्लां ही सुना दे। बाप आंदा मैनू मेरे पुत्र दियां कोई गल्लां, कोई खूबियां, कोई सिफतां, कोई तज़किरा कर। अबू आमर ने गुफ्तगू शुरू की थी, खूबियां बयान कर रहे ने। हज़रात मौत का आखिरी मंजर भी दसिया। हारून रशीद रहमतुल्लाह अलैह रो रहे ने, फरमाते ने मेरे पुत्र नू गुसल किने दिता है। अबू आमर फरमाते ने अमीरुल मोमिनीन मैं अपने हत्थां नाल गुसल दिता। नौजवानों गल सुनिया जे, इत्थे एक हदीस सुनाना चाहना। मेरे आका फरमाते ने जेड़ा बंदा किसे मैयत नू गुसल दिंदा है, अल्लाह वाला कोई फौत हो गया नेक ईमान वाला बंदा मैयत नू गुसल दिंदा है, रब इतना राजी हुंदा है, इतना परवरदिगार राजी हुंदा है। खुदा दी कसम नबी पाक फरमाते ने अल्लाह पाक 40 मरतबा ऐलान कर देंदे ने जा मैं रब ने तेनू मुआफ किया। जेड़ा गुसल देण वाला बंदा है किसे ईमान वाले नू गुसल देंदा है, हजरात इतना अजर है, इतना सवाब है। अल्लाह पाक 40 मरतबा ऐलान कर देंदे ने मैं रब ने तेनू मुआफ किया, मैं रब ने तेनू मुआफ किया, मैं रब तेरे ते राजी हो गया वा। अबू आमर नाले रो रहे ते नाले फरमांदे ने मैं तुहाडे बेटे नू मैं अपने हत्थां नाल गुसल दिता। हजरात गल सुनिया जे, अमीरुल मोमिनीन हारून रशीद रहमतुल्लाह अलैह ने अबू आमर दा हाथ पकड़िया, सीने नाल लाया, बोसा लिया, रोई जांदे ने, आंदे ने अबू आमर तेनू रब दा वास्ता मैनू मेरे बेटे दी कब्र ते ले चल। लोगां समेत बगदाद तो निकले, बसरा शहर बेटे दी कब्र ते आए, नाले दुआ की कब्र ते बह के अमीरुल मोमिनीन रो रहे ने ते रो के आंदे ने लोगो अजे मैं बादशाह नहीं सा बनया, ये मेरा बेटा पहला पैदा होया, अच्छी तरबियत हुई, हाफिज़े कुरान सी, इनू दुनिया दी दौलत नाल कोई सरोकार नहीं, नहीं ने मेरी बादशाह तू कोई फायदे नहीं उठाए। ये जदों घर छोड़ के रवाना होया अमीरुल मोमिनीन आंदे ने मैं इस बच्चे बेटे दी अम्मी नू कहा एक कीमती अंगूठी पुत्र नू दे दे, किते जरूरत पैगी बेच लेगी। आज अमीरुल मोमिनीन रो के आंदे ने मेरे बेटे ने ओ कीमती अंगूठी तू भी फायदा नहीं उठाया, वापसी कर गया है। लोगो बेटा बादशाह दा है, डर रब्बे जुल जलाल दा है, बेटा अमीरुल मोमिनीन दा है, डर अल्लाह पाक दा है। आखरत दी फिक्र वेखो, सोच वेखो। मैं अर्ज करना चाहना जेड़ा आया जान वास्ते आया, अल्लाह करे असी आखरत की तैयारी करने वाले बन जाइए। आमीन कह दो। जांदियां जांदियां हजरात फिर गल मुका दियां ते एक और पैगाम दे दियां। मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले जिस दिन तू अगले जहान वल जावेगा, मी चलेंगा अखियां ते चिट्टा जोड़ा पावेगा, तेरे किसे लगदे ने कोल ना खलोना किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले एक दिन सौवा वाली ए डोर टूट जाएगी, फिर इस जिंदगी दी
گل مک جاویں گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا بہ کے میرے کول پھر بہ کے میرے کول پھر سارے آنے رونا ہے۔ حضرات قبراں کی کہندیاں اے گل بھی سنیا جے قبراں کہہ رہیاں نے اساں وی نہیں رہنا سدا قبر کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں قبر علی سدا کنے مٹیاں نو ڈونا قبر علی سدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے سان رونا مٹیاں دے تھلے میاں محمد بخش مرحوم رحمت اللہ علیہ کمال کر گئے۔ پچھلے دنوں آزاد کشمیر میں بیان کر کے ہیں کو دو چار بیان تے میاں محمد بخش مرحوم رحمت اللہ علیہ دے دربار دے بالکل قریب ہی حضرات ایک بیان ہویا ساتھی میں نو آندے نے میاں صاحب دے شیر آندے جے میں کہا بڑے آندے نے پھر دو تین سنا دے ہو حضرات آخری میاں صاحب دے دو تین جملے سنو بڑا بہترین پیغام دے کے آخرت دی فکر اور سوچ دے کے گل ختم کرن لگا ادھر میری طرف ایک آ جائے شام پئی اتے دینی گر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آندے محمد بخشا تے موت جنانو لے جائے اے باپ سران دے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی محمد بخشا اتے کون کرے رکھوالی سہ جوڑ سنگت دے ویکھے تے آخر بتھا پیاں او جینا باج محمد بخشا او جینا باج پال نہیں سا رہندے اج شکلاں یاد نہ رہیاں او کپڑا پھٹے تے لائیے ترو پا تے دل پھٹے کس سینہ بھائیوں بات سجنا باج محمد بخشا تے کی مرنا تے کی جینا کلا ہاتھ کدی نہیں تپدا تے ایک دوجے نو تووے بھائیوں سجنا باج محمد بخشا تے کون کسے نو روے یا اللہ جنہ دے ماں پہ تر گئے آخرت یہ منظر آسان فرما آمین کو
میاں محمد بخش فرماندے نے جڑے تر جان واپسی نہیں آوندے یا اللہ جنہاں دے پرا بچے بہنا ماواں بیٹیاں تر گئیاں آخرت دیاں منزلاں آسان کر آمین کہہ دو دو کچھ جملے اور یہ بھی کسے صاحب دل نے کمال کر دیتی ہے جے ٹر گئی ہے قبر اندر او چلے آما نہیں لبنی او ویر آما نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او ویر آما نہیں لبنی او چلے آما نہیں لبنی جدو دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی جدو دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی تو قبر تے بیر ہوئیں گا ادو پھر ہاں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر ویر ماں نہیں لبنی وہ پیارے ماں نہیں لبنی رویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا رویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غما تو سر چھپاون لئی غما تو سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی ویر اما نہیں لبنی یہ ٹر گئی ہے قبر اندر چلے آما نہیں لبنی ویر اما نہیں لبنی رب ارحمہما کما ربیانی صغیرا ومن توفیتہ منا فتوفہ علی الایمان یا اللہ زندگی اسلام والی موت ایمان والی نصیب فرما جنہ دے ماں باپ بہن بھائی تر گئے آخرت دی منزلہ آسان فرما اچھا دو کو جملے کہندے نے قاری صاحب شیخ خالد محمود اعظم آبادی صاحب فرما رہے ہیں اور سنا دے سنا دی اچھا فرما رہے ہیں کہ نبی پاک دی عظمت اندر دو تین جملے پڑھ دے پڑھ دیئے ذرا ایڈوانس کو سبحان اللہ مسجد معاونین واسطے دعا دی درخواست ہے اور اے فوت شدگان جتنے فوت ہو گئے بزرگ اللہ پاک سب نے دیاں قبروں جنت باغ بڑھائے محترم میاں کامران صاحب انہاں دی والدہ ماجدہ اور انہاں دے بزرگاں واسطے دعا کرنا اللہ پاک آخرت دیاں منزلہ آسان فرمائے میاں صاحب دی امی جی نو قبر اور ابا جی نو قبر جنت دا باغ اور بغیچہ بنائے درجات بلند فرمائے انہا للہ و انہا لہ راجعون شیخ خالد محمود اعظم آبادی دے بزرگ والد محترم انہا لی دعائے مغفرت دی اپیل ہے اسی طرح کافی دوستان ہیں بیماران واسطے بھی دعا دی درخواست اور فوت شدگان واسطے پہلے دو کو جملے سنو نبی پاک دی عظمت اندر دو جملے پڑھنا چاہنا میری طرف دیکھنا اچھا وہ بھی سنا دینے یا میری طرف دیکھو اللہ پاک میری توڑی آج دی حاضری قبول جس پیغمبر دی عظمت محبت اندر دو کو جملے میں پڑھن لگا اللہ پاک قیامت نو اس نبی دے ہتھوں حوض کوثر بھی نصیب فرمائے اور نبی پاک دی سفارش دا حقدار بھی بنائے اور جنت اندر اللہ پاک حضور دا گوانڈی بھی بنائے پھر کہو آمین ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کارا اوندے حسن و جمال دا جگت نشانی کوئی آمینہ دلال دا جگ سارا اوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا حضرات خطیب ایشیا و یورپ کاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی رحمت اللہ علیہ اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ دا دعا کرو اللہ پاک خطیب ایشیا دے درجات بلند فرمائے
دیگر علماء جو تر گئے اللہ پاک سبنا نو معاف فرمائے. حضرات میری طرف ویکھیا جے فرمایا اج پوری گل یاد آ گئی سی میں کہ کتے بھولنا چاہیے بزرگاں لی دعا ضروری سی تے ہن 2-3 جملے اور پڑھنا چاہنا. ماں حلیمہ نبی پاک نو گود اندر چکیا چم رہی سینے لا رہی تے چم کے ماں کی آندی ہے کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو. انج نہیں پڑھی جانی سبحان اللہ کو سجی بانچ چوک کے کو میری خیر ہے تساں سارے زندہ باد. ادھر ویکھو نویں نویں 2-3 جملے کہندی چم کے حلیمہ سرکار نو کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو. ماں حلیمہ کی کہہ رہی ہے وہ جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے آندی واری سارے تو اگے لنگ گئی ہے آندی واری سارے تو اگے لنگ گئی ہے او پر لگ گئے نے اٹھنی دی چال نو بابا جی جاگ پینے تو تسی بھی ماں شکرے جائے جاگ پو. ادھر ویکھو ماں حلیمہ فرما رہی ہے جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے آندی واری سارے تو اگے لنگ گئی ہے پر لگ گئے اٹھنی دی چال نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو. کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو. ماں حلیمہ فرما رہی ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے دیکھ لو اللہ سونے کنا کرم کمایا ہے پہنچ گیا میرا رتبہ کمال نو پہنچ گیا میرا رتبہ کمال نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو. کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو. نظر احمد ہوئی میرے دستگیر دی نظر احمد ہوئی میرے دستگیر دی دائی بن گئیاں ویکھو نبیاں دے پیر دی دائی بن گئیاں ویکھو نبیاں دے پیر دی پہنچ گیا میرا رتبہ کمال نو شالا نظر نہ لگے میرے لال نو. ٹائم کافی ہو چکے ہیں اللہ میری تواڈی حاضری قبول فرمائے. زندگی ریت رمضان دے بعد پھر آ جائیں گے انشاءاللہ تے پھر تفصیلاً گلاں ہونگیاں. محترم حافظ محمد ولیر صاحب اور حافظ عمر شعیب صاحب
جنہ بچیاں قرآن سنایا اللہ پاک انہاں تے راضی ہو جائے. قاری صاحب بھی مبارکباد دے حقدار نے اور دوسرا بچہ ان دے والدین بھی مبارکباد دے حقدار نے. اللہ پاک قبول فرمائے, اللہ پاک قبول فرمائے, اللہ نجات دا ذریعہ بنائے انشاءاللہ. اے بچے قرآن پاک جنہ پڑھے ہیں انہاں واسطے بھی نجات دا ذریعہ, سنن والیاں واسطے بھی انشاءاللہ نجات دا ذریعہ بنے انشاءاللہ. تے دعا فرما لو, انعامات بھی تقسیم ہون گے. ذرا مختصر جی دعا انعام بھی ہونے نے تے حضرات تسی آ ڈبے بھی بھرو, ذرا میں انہیں چر دعا کر لاں. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا ہم. ایک بھائی انہاں دی والدہ فوت ہوئی ہے, دعائے مغفرت دی اپیل ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک الشفاء لا یغادر سقما. یا اللہ بیماراں نو شفا عطا فرما, مقروض بندیاں دے قرضے دور فرما, پریشان بندیاں دی پریشانی دور فرما. ساڑھے محترم بھائی میاں کامران صاحب واسطے دعا کرو, اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. محترم بھائی خالد محمود اعظم آبادی, میریاں ماواں بہناں بیٹیاں بزرگ جو گھر اندر اسپتال اندر بیمار, یا اللہ تمام بیمارن کو شفا عطا فرما. ساڑھے میاں اسلم صاحب او سمنا بات تو تشریف لے آئے, عمران بھائی آئے نے, مقبول بھائی میاں اسلم صاحب اور میاں اشرف صاحب دے صاحب زدگان ماشاءاللہ, اور اسی طرح کثیر تعداد اندر دوست آئے نے. یا اللہ سبنا تے راضی ہو جا. یا اللہ جو ساڑھے بزرگ ماواں بہناں بیٹیاں دنیا تو تر گئیں فوت ہو گئے, سبنا نو معاف کر دے, درجات بلند کر دے, آخرت دیاں منزلہ آسان فرما. ارشان دے شاہا اسی گناہگار خطا کار ہاں, جو ساڑھے گناہاں دی تر دیکھے کچھ نہیں ساڑھے پلے, تیری رحمت دی طرف دیکھے جے پھر بلے بلے بلے. یا اللہ سانو معاف کر دے. 100 وری اسا توبہ کی تھی 200 واری بنی, مڑ مڑے اسا توبہ کر دے ربا ساڑھی منی. قاری احمد اقبال دے ابو جی بیمار نے, دعا کرو اللہ پاک ڈاکٹر اقبال صاحب نے مکمل تندرستی عطا فرمائے. محترم ڈرائیور عبدالحفیظ بیمار ہے, دعا کرو عبدالحفیظ رنداوا جٹ ڈرائیور نو مکمل شفاء کاملہ عاجلہ والی لمبی زندگی اللہ پاک دے وے. جتنے بچے آئے بزرگ آئے یا اللہ سبنا تے راضی ہو جا. بے اولاد حضرات ان ایک بیٹی اور بیٹی عطا فرما, جنہ دی اولاد ہے ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا. جن بھائیاں آج دا پروگرام رکھے ہے, اے انعامات دعا دے بعد تقسیم ہون گے انشاءاللہ. تے اے تواڈے واسطے کھان پین دا بھی بہترین خوبصورت انتظام و اہتمام کیتا ہے. ان بھائیاں لی دعا کرو اللہ پاک رزق مال کاروبار اندر برکت عطا فرمائے. آمین کو. اس مسجد نو اللہ پاک قیامت تک آباد فرمائے. مولانا خالد محمود اعظم آبادی مسجد انتظامیہ جماعتی معاونین سبنا دیاں محنت اللہ پاک قبول فرمائے. یا اللہ سبنا تے راضی ہو جا. اس رمضان دے روزے رات دا قیام تراویحاں دروس القرآن قبول فرما کے یا اللہ سانو جہنم تو آزاد کر کے جنتاں دا وارث بنا دے. حضرات کئی پراواں دعاواں درخواستہ کیتی, یا اللہ سبنا دیاں نیک حاجات پوریاں فرما, سبنا دیاں نیک خواہشات پوریاں فرما. رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.